فرمائنے میرے غلامو دشمن ہزار دا لشکر گھنتے پیام دے کیا صلاح تہاڈی جنگ لڑن کتے ویسو یا کنارہ کرے سو جائیں ویلے مدنی پوچھ گچ فرمائیے حضرت ابو بکر تے عمر اٹھی تے عرض سنائیے میڈا کریمہ جی میں تیڈا فرمان ہو سی میں آسادی جند قربان ہو سی صحیح حکم فرما منتے دے زمیں جند کھول دکھا من اسے دے زمیں سرکار جو ڈٹھے فرمائنے تا میرے مکے والے یار پہ علی دن ہجرت کرونا لے پہ بولے دل پتہ مدینے والے انصار صحابہ کیوں دیر پہ لے دل ایک کیوں چپ کے چپ پہ کریں دل حضرت مقداد صحابی اٹھے ادے یا رسول اللہ مجھے نہ تھی سید موسیٰ کریم دے امتی کن سے اساں تا محمد کریم دے امتی سے سائیں او موسیٰ کلیم جتنی امت کو سکھ پجیندہ جڑاں دشمن ڈال جنگ کتے پیا کھیندہ سارا ٹولا پیا کھیندہ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هُنَا قَاعِدُونَ موسیٰ نبی تو لڑتے تیرا رب لڑے اساں اتھائی بیٹھوں تھے اساں جنگ نہ کرے سو ادے یا رسول اللہ جیڑے منہ تے کھرے جواب پہ دے دل امتین موسیٰ کلیم دے جیڑے سر کھولانا لل امتین تے محمد کریم دے میرا کریمہ مجھا نہ تھی اساں سامیں بھی تلوار چلے سوں کانڈ پچھوں بھی تیر چلے سوں سجوں کھبوں تے محمد تے قربانیاں دے سوں یا رسول اللہ ایتا تیڑا حکم ہے اساں دھرتی تے سواروں یہ حکم دے وے اساں سمندر چھال مارن کیتے بھی تیار داشت تو داشت ہیں سمندر بھی نہ چھوڑے ہم نے باہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے بیا صحابی حضرت سعد بن معاذ فرمائنے آپ حضرت سعد سے اٹھن آدھے یا رسول اللہ تو تا بندی نال جنگ لڑن کتے پیا کھینی سائیں سب کچھ جن کہنی نظر دے سائیں جتے دا حکم ہوئے اساں جتے ڈال بھی جنگ لڑن کتے تیاروں نبی کا حکم ہو تو ہم کود جائیں سمندر میں جہاں کو غرق کر دیں نعرہ اللہ اکبر میں حضور دے رنگے ہوئے جائیں ویلے عاشقیں عشق دکھایا مٹھا محمد کھلان شروع فرمایا حضور دے رنگے ہوئے